بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں بھی ٹھیک ہوں، انشاءاللہ آپ بھی ٹھیک ہووو گے۔ میں جی بنا رہی ہاں اج کالے چنے۔ کافی دناں دے میرے کول پئے سی تے بس روز ہی سوچدی ہاں اج بناؤنے، اج بناؤنے آں، تے اج میں بنا ہی لئے نیں، ٹھیک ہے۔ ایہہ صحت واسطے وی بہت اچھے ہوندے نیں، ٹھیک ہے، تے کھان واسطے بہت اچھے بندے نیں، ٹھیک ہے۔ ایہہ میں پیاز، ٹھیک آ، ہن پانی خشک ہو گیا وا، ہن میں ایہنوں لاؤں گی بھونی تے میں کہیا تہاڈے نال شیئر کراں میں، ٹھیک ہے۔ ہن ایہدے چ میں پاؤں گی مصالحے۔ فیر ایہدے وچ ایہہ میں لہسن دا 1 چمچ پا رہی ہاں۔ اودوں اک پایا سی، مینوں لہسن بہت پسند ہے، ہن بھونی چ وی پا تا وا، ٹھیک ہے۔ ایہہ میرا لہسن چلا گیا وا۔ پاؤنی ہاں میں۔ ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ میرے مصالحے نیں، ٹھیک ہے۔ لال مرچی 1 چمچ، ہلدی 1 چمچ، نمک 1 چمچ، ایہہ ثابت دھنیا ادھا چمچ، سفید زیرہ ادھا چمچ۔ میری ویڈیو نوں شیئر کرو، ٹھیک ہے، تے دعا وی کریا کرو میرے واسطے۔ تہاڈا چینل ہے، میرا نہیں گا۔ کمنٹس کر کے مینوں دسنا وا کہ کدی تسیں کالے چنے پکائے نیں یا نہیں، پسند ہے یا نہیں۔ مینوں تاں بہت پسند نیں، ٹھیک ہے۔ ایہہ اچھی طرح بھنائی لاؤں گی۔ جدوں مصالحہ گھی چھوڑ دے گا، فیر میں تھوڑا جیہا پانی پاؤں گی، جنا کو میں گریوی رکھنی ہے بس۔ باقی ابل گئے نیں چنے۔ ایہہ پانی لے آؤ جی۔ فیر اتے والی روٹی پکا لو۔ لو دیکھو جی، اچھے طریقے نال ایہناں نے چھوڑ دتا پانی، گھی میرا چھوڑیا وا۔ ایہہ دیکھو، بھونی لگ گئی اچھے طریقے نال۔ ہن میں ایہدے چ پانی پا رہی ہاں، ٹھیک ہے۔ تے کرن جیہڑی ہے نا، ایہہ بھکھیاں تے ندیدہ پنا کردی پئی، کہندی مینوں چنے کڈھ کے دے۔ کڈھ دتے نیں میں تھوڑے جیہے۔ بھکھ لگی ہے، ایہنے ناشتہ نہیں کیتا۔ بس اک دو ابال آن گے تے میں اتار لؤں گی، فیر تہانوں میں دکھاؤں گی۔ اج میرے دوپہر نوں چنے ہی بنا تے نیں میں۔ میرے کالے چنے بن کے تیار ہو گئے نیں۔ ہن دھنیا وغیرہ پاؤں گی میں، 2 منٹ دم تے لاؤں گی، ٹھیک ہے۔ لو جی، سالن بن کے تیار ہو گیا وا۔ ایہہ میرا جی سکا دھنیا وا، تھوڑا مل کے پایا کیونکہ سکے دھنیے نال ایہدے وچ ٹیسٹ زیادہ ہوندا وا، ٹھیک ہے۔ ایہہ میریاں کچھ ہریاں مرچاں ثابت پا رہی ہاں میں، ایہہ دیکھو، تے باقی میرا ہرا دھنیا وا، ٹھیک ہے۔ سالن میرا بالکل تیار ہے۔ ہن میں روٹی بناؤں گی، ٹھیک ہے۔ تے تسیں جیہڑا وا میری ویڈیو نوں شیئر کرو، لائک کرو تے اوہ سبسکرائب شکروج وی کرو، ٹھیک ہے۔ تے دعاواں یاد رکھیو۔ تے اللہ حافظ۔ ایہہ دیکھو میرا سالن کتنا پیارا پیارا، دیکھ کیسے طرح تری آئی ہے، کتنی پیاری پیاری، دیکھ کتنا پیاری میری سالن بنیا وا، ٹھیک ہے۔ دیکھ کے منہ چ پانی آ رہیا وا۔ ایہہ میرے چنے بن گئے نیں، ٹھیک ہے۔ تے ہن آپاں روٹی بناواں گے تے اسیں کھاواں گے۔ تے تسیں مینوں کمنٹس کر کے دسنا بھئی میرا سالن کیسا لگا ہے، پسند آندا، کون کون بناندا کالے چنے تے کون کون نہیں بناندا۔ تے اللہ حافظ۔